داغا سٹور دا داغا تورینا مورینا گوری ہے میٹرون گوری دار شاہی ہے تریلی دی داغا اینه دا سپردون صاحب دا گورا سپردون صاحب میش روغلی دا میٹرون گورا دار شاهی لواسی دی میش روغلی دا گورا ہے دانا زیب دا داغا اینه داغا روغلا دا دا میٹرون گورا سپردون صاحب دا گورا دا گورا دا ټول میټرون دی دا وکار مکار دا شای گورا دا شای دا کا دا کا یو جلوس ول نوتی یار شای لت پلت تریلی دی دا گوری نورانگ فیډر سٹور